الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام. اللہ تعالی دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد صدر ذی وقار مہمانان گرامی مہمان خصوصی ذی وقار علماء کرام شرکائے تقریب مقدس السلام علیکم ورحمۃ اللہ. دعا ہے کہ اللہ کریم سب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. حضرات ذی وقار اللہ کریم نے قرآن مجید برہان رشید دے اندر ارشاد فرمایا کہ اے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم اگر آپ دی بارگاہ میں چاہ کے کوئی عرض کرے کہ سونیا اے ذرا دسو کہ رب کتھے تے محبوب تسی اپنے پاکیزہ لبا چوں اے فرما دیو کہ فَإِنِّي قریب اللہ تو اڈے بڑا قریب ہے. یا اللہ کتنا قریب ہے؟ فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ. فرمایا بندیا میں تیری شاہ رگ نالوں میں زیادہ قریباں. میں تیری شاہ رگ نالوں میں زیادہ قریباں. تو فرمایا میں بھی قریباں تے میرا محبوب بھی قریب ہے. نہیں سمجھ آئی؟ میرا محبوب بھی قریب ہے. اس بندے نو تے پریشان نہیں نہ ہونا چاہیے کہ جدا مالک بھی قریب ہوئے جدا پیر بھی قریب ہوئے. انہوں تے محبت نال بیٹھنا چاہیے. حضرات عرض کی تھی یا اللہ تو شاہ رگ نالو زیادہ قریب ہے تو تیرا محبوب کتنا قریب ہے؟ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم. فرمایا لوگوں میں شاہ رگ نالو زیادہ قریب ہاں تے میرا محبوب جیڑا ہے مومنہ دیاں جانا نالو زیادہ قریب ہے.
تو فرمایا محبوب فرما دو فإنی قریب، کہ اللہ بڑا قریب ہے. اجیب دعوت الداعی اذا دعان فلیستجیبوا لی. اللہ فرماتا ہے جدوں بھی کوئی دعا کرے تے میں او دی دعا نو قبول فرمانا. جنہوں سمجھ آئی ہوتے بولو، جڑے دعا دے قائل ہو بول دو، باقی رہن دو ذرا مہربانی. اللہ فرماتا ہے جدوں بھی کوئی دعا کرے میں او دی دعا نو، بولو نا، میں او دی دعا نو قبول فرمانا تے منوں تسی نال برداشت بھی فرمانا ہے. دعا اللہ قبول فرمائے گا، برداشت تو سم فرمانا ہے. کیونکہ تسی یہ نہیں سمجھنا کہ میں 2-4 باری تو انہوں بلا کے تو چپ کر جاؤں گا. میں جب تک بیٹھا تو انہوں یہ تکلیف برداشت کرنی پینی ہے، ہر باری بولنا پینا ہے. اللہ نے فرمایا جدوں بھی کوئی دعا کرے، یا اللہ کوئی زندہ ہوئے تو او دے واسطے کوئی دعا کرے تو تو قبول کرنا ہے. تو یا اللہ جدوں کوئی ٹر جاوے تو او دے واسطے دعا کریے تو پھر قبول نہیں فرماتا. فرمایا تو سمجھیا نہیں، میں کیا جدوں کوئی دعا کرے، جدوں بھی کوئی دعا کرے میں دی دعا نو قبول فرمانا. تو آج لوگ کیوں کہندے نے اے بار بار یار یہ دے وچ لڑائی جھگڑے والی گل ہی کوئی نہیں. تو انہوں جو کوئی آکھے کہ دعا منگنا ہی ناجائز ہے، تو انہوں کوئی آکھے دیگا پکانی ہی ناجائز نے، اے خرچہ کرنا ہی ناجائز ہے، تے لڑے تے او بندہ جھگڑا تے او کرے جدے کل دعوے دی دلیل کوئی نہیں. نہیں سمجھ آ رہی؟ جھگڑے تے او کہ بلا جدے کل دعوے دی دلیل کوئی نہیں. اور اسی ویسے بھی میں کیا تیری حیثیت کی ہے کہ تو سانو اے دسے کہ اے جائز ہے تے اے نجائز ہے. میں کیا جائز کی ہے اور نجائز کی ہے اے تو نہ دس، سانو قرآن دسے ہے کہ اے جائز ہے اور اے نجائز ہے. ساڑھے کو قرآن ہے، سانو قرآن دسے ہے کہ اے جائز ہے تے اے نجائز ہے. اور میں تے ایک جملہ کہنا سادہ جیا، جنہ ساری زندگی تسی جھگڑیا نہ کرو، سیدھا فیصلہ ہے. جنہ ساری زندگی جنہ دے سینیاں وچ مدینے دے تاجدار دیا بغض رہا ہے نا، جنہ نے میرے آقا دی ذات نال جنہ غداری کیتی ہے، وہ مرن تو پہلے اپنی اولاداں نو کہہ گئے کہ اسی مر جائیے تے ساڑیاں قبراں تے نہ آوے آجے، مر جائیے تے ساڑیاں قبراں تے نہ آوے آجے. اور جنہ حضور نال وفاداری کیتی پھر 1000 سال ہو گیا ہے داتا نہیں حجویری دی قبر نو، صبح جاؤ شام جاؤ یا رات جاؤ دن دے کسے حصے میں جاؤ، جنہ قرآن والے نال وفاداری کیتی آج دنیا انہاں دی قبراں تے بیٹھ کے قرآن پہ پڑھ دی. آج انہاں دی قبراں تے قرآن پہ پڑھی دا. ایسے واسطے اسی قائلہ ساڑھے کل قرآن اللہ دا موجود ہے. تو فرمایا ربنا اغفر لنا، دعا کیتی جا رہی ہے کہ اے رب ساڑھی بھی مغفرت فرما، والی اخواننا الذین سبقونا بالایمان، ساڑھے تو پہلے جڑے ایمان لیا کے ساڑھے بھائی دنیا تو چلے گئے نے انہاں دی بھی بخشش فرما. پتہ لگ گیا ٹر جان والیاں واسطے دعا کرنا قرآن ہی تو ثابت ہو گیا. ٹر جان والیاں واسطے دعا کرنا. اور یاد رکھو اے نہ کوئی سمجھے کہ آج میں دعا واسطے آیا تے اگلے نو فائدہ ہے. خدا دی قسم اٹھا کے کہنا کہ صاحب تفسیر مواہب الرحمان نے لکھیا کہ جڑا بندہ کسے واسطے ہاتھ اٹھا کے دعا کردا ہے اللہ جان والے دے گناہ بعد وچ معاف فرماندا ہے، دعا کرن والے دے اللہ گناہ پہلے معاف فرما دیندا ہے. آج اسی آئے ہیں اپنی بخشش واسطے اور جان والے واسطے دعا کرن واسطے آئے ہیں. امام جلال الدین سیوطی علیہ رحمہ، کون امام جلال الدین سیوطی؟ جنہاں نو جاگ دیاں
میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا 75 مرتبہ دیدار نصیب ہویا. کتنی مرتبہ؟ 75 مرتبہ دیدار نصیب ہویا. جنوں ایک باری خواب دے اندر میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا دیدار ہو جائے وہ بیلیے ہو دا تے ثانی کوئی نہیں. تے جنوں جاگ دیا کملی والا 75 باری دیدار کرا جائے وہ دا کون ثانی ہے؟ آپ لکھ دینے کہ لوگوں جڑا بندہ ایک باری سورہ یاسین دی تلاوت کرے نا، کی دی تلاوت کرے؟ سورہ یاسین دی تلاوت کسے نو بخشے پڑھ کے وہ صبح سورہ یاسین دی تلاوت کرے گا، سورج ڈبن تو پہلے پہلے اللہ دے جان والے دی بخشش فرما دے گا. اگر کوئی بندہ سورہ یاسین دی تلاوت قبرستان میں کھڑا ہو کے کرے، سارے قبرستان والے نو اصالے ثواب کر دے، وہ پڑھے گا ایک باری. یہ جملہ بڑے ذوقل ہے، پڑھے گا ایک باری، لیکن قبرستان میں جتنیاں قبرہ ہون گیا اللہ سارے قبرہ دی تعداد جتنا ثواب اللہ کریم اس پڑھن والے نو بھی عطا فرما دے گا. انہیں سورہ یاسین ایک باری پڑھی ہے. اگر قبرستان میں 1000 قبر سی اللہ انہوں ایک باری پڑھن دا ثواب نہیں دے گا بلکہ انہوں 1000 باری پڑھن دا ثواب عطا فرمائے گا. اگر قرآن دی ایک سورت پڑھی جائے تو پورا قبرستان بخشیا جا رہا ہے. تو جدے واسطے قرآن پورا کئی بار پڑھیا جائے. ایک باری ذرا سارے آنکھوں سبحان اللہ. بزرگاں نو کٹ کے ذرا چیک کرو کوئی طبیعت نو مسئلہ تے نہیں بنیا. نہیں تو اڈی عزت گھٹ دی دے نال جنہوں اپنی پرسنالٹی دا خطرہ منہ بند رکھو باقی کہہ دو سبحان اللہ. اسی تے انج بیٹھے ہو پریشان جی میں کوئی امانتن رکھ گیا ہے تھے کہ بولنا نہیں. ہاں جی تو میں بات عرض کر رہے ہیں جناب والی جیڑا ایک باری سورہ یاسین پڑھے. میں جلدی جلدی توڑے ذوق لا رہے ہیں. حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ نے آپ دا والد دنیا تو چلا گیا تے آپ حضور دی بارگاہ چادر ہوئے عرض کی تھی یا رسول اللہ، سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم. آقا میرا باپ کہہ کے گیا سی میں دنیا تو چلا جاواں تے میرا بھائی حشام سی انہوں کیا کہ 50 غلام توں آزاد کرنے نے تے منوں بھی کیا 50 توں آزاد کرنے نے. آقا میرے بھائی نے تے 50 غلام میرے ابے دے نام دی آزاد کر دیتے نے تے آقا میں بھی کرا. ادھر سنیا جی میرے والد ذرا توجہ کرے. آقا میں بھی غلام آزاد کرا. حضور نے فرمایا نہیں. حالانکہ میرے آقا دی حدیثیں پاکے حضور نے فرمایا جڑا بندہ غلام آزاد کرے گا اللہ کریم اس غلام دے ایک ایک آزاد بدلے وہ جنہیں آزاد کیتا اللہ انہوں ثواب عطا فرمائے گا. مگر ادھر حضور منع فرما رہے نے فرمایا نہیں کرنا. آقا میرے باپ نے آکھیا سی 50 غلام آزاد کرے اجے. حضور نے فرمایا تو کر بھی لے تیرے ابے نو فائدہ کوئی نہیں ہونا. آقا کیوں؟ فرمایا بے ایمان سی وہ مومن نہیں سی وہ مسلمان نہیں سی. تو میں اولی جے ایک جملہ سمجھا دینا اسی تے تاں دعا کرنے کہ سانو یقین ہے کہ ساڑا جان والا مومن سی. اگر سمجھ آ جائے تو پھر بول دو نہیں تو رہن دو. کہنی صاحب میں کیا سی تے تاں دعا کرنے سانو یقین سی کہ وہ ایماندار ہے وہ مسلمان ہے وہ حضور دا غلام ہے کیونکہ میرے آقا نے منع فرمایا. فرمایا جدوں دعا کرنی ہے بے ایمان واسطے نہیں کرنی اے محمد دے غلام واسطے کرنی ہے صلی اللہ علیہ وسلم. اسی تے ایماندار سمجھنے ہیں تو بھائی جڑا ایماندار سمجھدا دعا کردا ہے. جنہاں نو نہیں گل سمجھ آئی ہو رہن دو جنہاں نو آئی ہو تے بول دیو نا اچھا ایک بڑی طرح سارے کہہ دو سبحان اللہ. اور پھر خدا دی قسم کے قرآن اور حدیث اٹھا کے تے دیکھو علماء تشریف فرمانے او کنجری فاشا عورت جڑی اپنے یاراں نو ملن پئی جاندی ہے او دا ایک قدم گناہ واسطے اٹھ دے پیا ایک قدم او دا بدکار
سواری واسطے اٹھدا پیا لیکن انہیں رستے وچ ویکھیا کتا پیاسا بیٹھا ہے انہیں دوپٹہ لایا تو بڑی معذرت نال اس دور دیاں کنجریاں بھی اتنا تے وقار رکھ دیاں کہ انہاں دے سراں تے دوپٹے تے ہوندے ہیں نا اس اپنا دوپٹہ لایا تو جناب والی جتی دے نال اس دوپٹہ بنیا بن کے نہ تے جتی نو دوپٹے دے نال بن کے تے کھوہ وچ جتی نو بھیجیا پانی لیا کے تو پیاسے کتے نو پانی پلایا اللہ نے فرمایا ملک الموت جی مولا فرمایا فوراً پہنچ ایدی روح قبض کر لے یا اللہ وجہ کیے فرمایا آج یہ دے عمل نے ایدے سارے گناہ دھو دیتے میں میری قدرت گوارا نہیں کر دی اے دوبارہ گناہ کرے ایدے سارے گناہ معاف ہو گئے نے وہ جیڑی ایک کتے نو پانی پلائے انہوں تے اللہ بخش دیں دے تے جیڑا حضور دے غلامہ کی خدمت کرے کیوں نہیں بخشے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بس میرا آخری جملہ برداشت کرو پھر میں تواڈے ذوق کر لاؤں اپنے آپنوں میں پیغام دین لگا میں کہ اپنے آپنوں کنجری نالو بدتر تے نہ بناؤ وہ نیت تے ٹھیک ہونی چاہی دی ہے نا تے اپنے جان آلیاں کتیاں نالو بدتر تے نہ بناؤ وہ اپنے فائدہ ہوندہ کہ نہیں ہوندہ اس کتے نو پانی پلایا اللہ بخش دیتا ہے وہ دی نیت ٹھیک سی وہ دی نیت ٹھیک ہے تو آج جتنے آئے بیٹھے نے نا یہ توانو نہیں میں سمجھا رہا کہ تسی کرو تو آڈا تے عقیدہ اگے ہی پاک ہے توانو سمجھانا مقصد نہیں صرف توانو تھوڑا جا یاد کرانا مقصد ہے حضرات تو جناب والی میں بات عرض کر رہا ہوں آؤ ذرا سنیا جی حضرت عمر بن جمور رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے ایک دن جناب والی گھر بیٹھے صحابی نو خیال آ گیا کہ میرے کل مال بڑا ہے میرے کل پیسہ بڑا ہے میرے کل جائیداد بڑی ہے تو میں بڑھاپے دی طرف آ گیا وہی نائیوں میں کہ کدھر جناب والی موت آ کے شکنجہ کس لے تے میرا مال جڑا ہے ایک قبر دی اندر میرے واسطے بجائے رحمت بنن دے کدھر زحمت نہ بن جائے جی میں خیال آیا تے کریم آقا دی بارگاہ وچ حاضر ہو گئے صحابی دی اکھاں چو آنسو جاری نے میرے کریم آقا نے فرمایا صحابی جی کملی والے فرمایا تینوں کنے مارے ہیں صحابی رو کے آندے نے فتوحا دے چرے والے سونیا کوئی پنڈ دے چودری دا کمی ہوئے انہوں تے کوئی مار نہیں سکدا میں کوئی عام نوکر نہیں میں تے جگ دے طبیب دا تے رب دے حبیب دا نوکرہ آقا منو کنے مارنے میرے کریم آقا فرمایا تو پھر رویا کیوں ہے عرض کی تھی آقا ایک خیال آ گیا ہے کہ میرے کول مال بڑا ہے انہوں میں کتے خرچ کرا وہ نہ ہوئے کہ قبر جامعت بجائے رحمت بنن دے کدھر زحمت نہ بن جائے اجے صحابی نے اتنی بات کی تھی تو جناب والی قرآن آ گیا حضرات تو جناب والی میں بات عرض کر رہا ہوں اللہ دا قرآن آ گیا نالی آواز یسألونک ماذا ينفقون اللہ نے فرمایا کملی والے اگر تواڈی بارگاہ وچ آ کے کوئی عرض کرے کہ میں اپنا مال کتھے خرچ کراں تے سونیا تسی فرما دیو اللہ نے فرمایا قل ما انفقتم من خیر فللوالدین اللہ نے فرمایا کملی والے تسی اعلان فرما دے ہو اگر تسی اپنا مال خرچ کرنا چاہتے ہو تے سب تو پہلے اپنی ماں تے اپنے باپ تے خرچ کریا کرو اللہ نے فرمایا اگر تسی اپنا مال خرچ کرنا چاہتے ہو
تے سب تو پہلے اپنی بولو نا اپنی ماں اور اپنے باپ تے جناب والی خرچ کرو. کس طرح؟ اگر وہ زندہ ہون جو کچھ بھی تسی کما کے لیا ہو اونا دے قدمہ میں لیا کے رکھو. نوجوانوں کا اور دے نال سن لینا خدا دی قسم میرے آقا نے فرمایا اور جس اولاد دی ماں زندہ ہوئے اور جدا باپ زندہ ہوئے اور جو کچھ بھی کمائے وہ دا مالک اولاد نہیں وہ دا مالک وہ دی ماں ہے وہ دا باپ ہے. جب تک وہ زندہ نے تسی جو کچھ بھی کمانا ہے وہ ماں باپ دے قدمہ میں چلے آ کے رکھنا ہے. اور جب دنیا تو ٹر جان پھر اونا دے نادا صدقہ خیرات کر دیا رہنا ہے. یہ قرآن دا حکم ہے. تو والدین دا بڑا مقام ہے بڑی شان ہے. آؤ جناب والی ذرا سننا میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ دی اندر ایک بندہ حاضر ہویا عرض کی تھی کملی والے میں منت منی ہے کہ جدو مکہ پاک فتح ہوئے گا جدو مکہ پاک فتح ہوئے گا تے میں کعبے دی چوکھٹ جا کے چماں گا. میرے آقا نے فرمایا مکہ تے فتح ہو گیا ہے جا جا کے تو کعبے دی چوکھٹ چم لے. میرے آقا دے قدمہ میں بیٹھا رو پیا. میرے مصطفیٰ نے فرمایا رویا کیوں ہے؟ عرض کی تھی کملی والیا میں منت من بیٹھا ہوں میرے کل سفر نہیں ہوتا میرے کل زیادہ چلیا نہیں جاندہ میرے کل زیادہ بیٹھا نہیں جاندہ میرے کل زیادہ چلیا نہیں جاندہ آقا زیادہ سفر نہیں ہوتا. میرے آقا نے فرمایا پھر چانا کی ہے؟ عرض کی تھی آقا میں چانا ہے وہاں کہ میں بیٹھا بھی تھئی رواں میری منت بھی پوری ہو جائے میری منت بھی پوری ہو جائے. میرے آقا نے فرمایا ملو ذرا دست صحیح منت کی منیاں. عرض کی تھی آقا میں منت منی ہے کہ جب مکہ فتح ہوئے گا میں کعبے دی چوکھٹ لو جا کے چماں گا. میرے آقا نے فرمایا پھر عرض کی تھی آقا میں جان جو گئی نہیں رہا میں بیمار ہو گیا کوئی انجدہ حکم فرما ہو کہ میں بیٹھا بھی مدینے رواں میری منت بھی پوری ہو جائے. سنیا جے میرے آقا نے فرمایا تیری ماں زندہ ہے تیری ماں زندہ ہے. جی آقا میری ماں زندہ ہے. فرمایا گھر میں چلا جاؤ اپنی ماں دے پیرا دیا جا کے تلیاں چم رہے انجے سمجھی دیوے کعبے دی چوکھٹ چم کے آ گیا. ماں نال جتنا پیار ہے اتنے ذوق نال کہہ دو سبحان اللہ. اور ایمانداری دے نال دسو بیلیو کے جدے تلیاں دا اتنا مقام ہے وہ اس ہستی دے سر دا کتنا شان ہوئے گا. حضرات تو جناب والی پھر میں کیوں نہ آکھاں عظمتاں کی سناواں ماں باپ دیاں اے عظمتاں کی سناواں ماں باپ دیاں اتار دندیاں نے اتار دندیاں نے دعاواں ماں باپ دیاں او عظمتاں کی سناواں ماں باپ دیاں. آؤ ذرا سنے آجے جنابے والی ایک صحابی میرے آقا دی بارگاہ دی اندر حاضر ہوئے جڑی پچھلی گل سنائیے انہیں تے منی سی منت قبلہ اور اے جڑی گل اس اٹھائی سی قسم کی اٹھائی سی اس آکھیا میں حور دی پیشانی بھی چماں گا تے جنت دا دروازہ بھی چماں گا. لیکن خیال آیا ہن حور دا متھا کتھوں لے آواں تے جنت دا دروازہ کتھوں لے آواں.
फौरन आका दी बारगाह विच हाज़र होए। सहाबा दा कीदा कितना सच्चा सी, उन्होंने पता सी जिस मसले दा हल कायनात विच कोई नहीं, उस मसले दा हल आमीना दे लाल दी बारगाह दे अंदर है। जनाबे वाली मेरे करीम आका दी बारगाह दे अंदर हाज़र ने। तुहाडी तवज्जो है मेरे वाल दी? पता है मैं सुभान अल्लाह तुहाडे कोल क्यों अखवाना, सानू ये पता लगता रहिंदा कि बंदा सुनदा पिया और साडे तो नाराज नहीं बैठा, राजी बैठा है, ये मकसद होंदा है। जनाबे वाली मेरे करीम आका दी बारगाह विच हाज़र होया। मेरे आका ने फरमाया किधर आए? अरब की थी कमली वाले, मैं कसम उठाई है मैं हूर दी पेशानी चुमांगा, जन्नत दा दरवाजा चुमांगा। मेरे आका ने फरमाया जा जा कसम उठाई आते चुम, हूर दी पेशानी भी चुम ते जन्नत दा दरवाजा भी चुम। अरब की थी कमली वाले उल ख्याल आए मैं जन्नत दा दरवाजा किथों ले आवा ते हूर दी पेशानी किथों ले आवा। नौजवानो ये तुहाडे लई पैगाम है, जिन्हों अपने आका दा फरमान समझ चा जाए, जितना कमली वाले दे नाल प्यार है उतने दौक नाल जरा सुभान अल्लाह कहना। मेरे आका ने फरमाया कि आने अरब की थी आका मैं जन्नत दा दरवाजा चुमना है। मेरे आका ने फरमाया अपने बाप नू जाके, अपने अब्बे नू जाके मत्थे ते जाके चुम ले, इंजे समझी जिवे जन्नत दा दरवाजा चुम के आ गया है। इत्थे चुम जाके बाप नू, अल्लाह दी इज्जत दी कसम उठा के कहना मेरा चैलेंज है। मेरे आका ने ये नहीं फरमाया कि अब्बा नेक होवे ते तां चुम्या जे। सिर हिलान ते ज्यादा ताकत लगती, जुबान ते घट लगती, जरा कह दो सुभान अल्लाह। सिर जरा वजनी हुंदा, जुबान हल्की हुंदी, उच्चा जरा कह दो सुभान अल्लाह। जनाबे वाली मेरे आका ने फरमाया अगर जन्नत दा दरवाजा चुमना है अपने बाप दा जाके मत्था चुम लो, इंजे समझिया जे जिवें जन्नत दा दरवाजा चुम के आ गए हो। अरब की दीवतुहा दे चेहरे वालिया, ए बल्लैल दिया जुल्फा वालिया, मादाग दे नैना वालिया, यूहा दे लबा वालिया, हामीम दे कुंडला वालिया, यासीन दे सिरे वालिया, यदुल्ला दी शान दे हत्था वालिया, वमा रमैता इद रमैत दी शान दे बातू वालिया, लामरुका दी जान वालिया। सोनिया आपने फरमाया अगर जन्नत दा दरवाजा चुमना है अपने बाप दा मत्था चुम लो। आका अब्बा किस शान दा मालक होवे ते ओदा मत्था चुमना चाहिए। आका अब्बा नमाजी होवे तां चुमिए, हाजी होवे तां चुमिए, अब्बा मौलवी होवे तां चुमिए, अब्बा पीर होवे तां चुमिए, अब्बा फकीर होवे तां चुमिए, अब्बा ताज्जुद गुजार होवे तां चुमिए। खुदा दी कसम है अकल वाला चुप रह जाएगा, इश्क वाला तड़प जाएगा। मेरे आका ने फरमाया ना मत्था चुमन वास्ते नमाजी होना शर्त नहीं, हाजी होना शर्त नहीं, मौलवी होना शर्त नहीं, पीर होना शर्त नहीं, ताज्जुद गुजार होना शर्त नहीं। मत्था चुमन वास्ते और सिर्फ बाप होना शर्त है। और ये जन्नत दा आम दरवाजा नहीं, उठाओ हदीस दी किताबां, बाप दा मत्थे ते बोसा लेना जन्नत दे सब तो बड़े दरवाजे दा बोसा लेना। जरा नौजवान कह दो सुभान अल्लाह। अच्छा अब्बा जी की प्रॉपर्टी तो बड़ी नजर आती है, हुण अब्बे की शान बयान होनी तो बोलते नहीं। खर्चा अब्बे को, दुकाना भी अब्बा जी दियां, जमीना भी अब्बा जी दियां, सारा
कुछ अब्बा जी दा है। जितना अब्बा जी नाल प्यार है सिर्फ ओना जोर ला के कह दो सुभान अल्लाह। हजरात तो जनाबे वाली मैं बात अर्ज कर रहा हूं, मेरे आका ने फरमाया तेरा बाप होना शर्ते दुनिया डाडी ते असीं माड़े ते डरते उफ नहीं करते दुनिया डाडी दुनिया डाडी दुनिया डाडी ते असीं ते डरते उफ नहीं कर दे ओ तुर जावल ओ मापे जना दे ओ ना जिउंदे ना मरदे। हजरात तो जनाबे वाली मैं बात अर्ज कर रहा, अम्मा का भी बड़ा शान है, अब्बे का भी बड़ा मकाम है। मुसीबत ये बन गई है अम्मा कोल बवो ते अब्बा नाराज, अब्बे कोल बवो अम्मा नाराज। वजह मां दस दी है प्यो का शान की है ते प्यो दसदा है मां का मकाम की है। हुण बीबियां नूं पुछ के वेख लो, वो आंदियां ने चंगी भली सा मैं जदों तेरे वल नहीं सा आई, जदों दी मैं तेरे अल आई आना मेरे पल्ले कुछ नहीं रह गया। तो बंदे नूं पुछ के वेख लो तो भी आंदा है मुंडियां नूं अपने पुत्रां नूं आखेगा पुछो अपने चाचियां नूं, ये जदों मेरा इहदे नाल विआह नहीं सी होया उदों मैं इंज दा सा, उदों मेरे हुसन दे कोई चर्चे सन नहीं। औलादां नूं कोल बिठा के एक दूसरे ते तनकीद ना करो, औलाद नूं तकसीम ना करो, औलाद नूं कोल बिठा के मां दसे मकाम प्यो दा ते औलाद नूं कोल बिठा के प्यो दसे मकाम मां दा। फिर तुसी देखो कितनी शान और कितना मकाम मिलता है। मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम दा गुजर कब्रिस्तान विचों ते हजूर ने देखा एक कब्र वाला उन्हों अजाब पिया हुंदा है ते रोंदा पिया, तो रो के की आंदा आंदा मेरी मां अगर तू मैनू माफ नहीं ना करेंगी तो रब भी माफ, बोलना जरा रब भी माफ। मेरे करीम आका ने फरमाया सहाबा इस कब्र वाले दा वाली वारस कोई जानदा उन्होंने कौन है? अर्ज की आका वो कपड़े दी कुल्ली ला के जी थोड़ी कुल्ली लगी है ना कपड़े दी, ये एक माई रही है वो यदी मां है। मेरे आका ने फरमाया बुला के लिया माई नूं जेड़े वेले पैगाम पहुंचया कमली वाले दा, हाय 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 जेड़े वेले जनाबे वाली माई नूं पैगाम पहुंचया मेरे करीम आका दा ते माई आंदी है मैं कोजी मेरा दिल पर सोना मैं किवें उसनू भावा मेरे मेरे मरदा नाई पई मैं लख वसीले पावा ना मैं सोनी ते ना दौलत पल्ले ते मैं किवें यार मनावा इयो फिकर हमेशा रहसी हजरत बाहू मते रोंदी ना मर जावा
वेले पैगाम मेरे आका दा पहुंचिया। माई आंदी मैं सदके जाओ ना रावा तो जिथों कमली वाला गुजर के आया। माई ने दुपट्टा लिया किबला कारी असलम साहब उलमा शरीफ फरमा ने हाथ में छोटी फड़ी है, इंज गर्दन चुकाई है तो टुरदी हजूर दी बारगाह में आ गई। हजूर फरमाया माई साहबा जी वे सोने सदके जा जी वे सोने। हजूर फरमाया आ जेड़ा कबर वाला ये तेरा की लगदा है? हरीसुन अलैकुम, मेरे कमली वाले नू अपने गुलाम दी तकलीफ बर्दाश्त ही नहीं, इतना प्यार है मेरे मुस्तफा नू। मेरे आका फरमाया अम्मा दस ते सही कबर वाला तेरा की लगदा है? ओ नौजवानों मोबाइलों ते जिंदगी गुजारन वाले हो, मां पई आवाज़ा मार दी है, बाप पे आवाज़ा मार दे, पुत्र नू पता ही कोई नहीं, वो अपने मोबाइल च मगन है, अपनी दुनिया च मगन है। तो माई ने हाथ जोड़ के आके कमली वाले ए कबर वाला जड़ा है? हजूर ने फरमाया हाँ सोने ये मैं निमानी दा पुत्र है जी, मैं गरीबनी दा पुत्र है, मेरा लाल है। हजूर ने फरमाया की करदा रहा वे सोने की होया? हजूर फरमाया इनू कबर च मारा पईयां पैंदियां ने, इनू कबर च अजाब पे आउंदा है। माई रो पई अथरू साफ करके आंदी है सोने ये निक्का जिहा सी, इहदा बाप दुनिया तो टुर गया, मैं लोगों के कम करती रही, मैं लोगों के बर्तन मांजती रही, लोगों के धक्के खाती रही, लोगों के ताने सुनती रही। मैं क्या जवान होएगा मेरा सहारा बनेगा? कमली वालिया ये जवान होया, यदि मैं शादी की थी, एक दिन मैं घर आई कोई गल हो गई, इन्हें मेरे बाजू तो पकड़ के घर का दरवाजा खोल के कमली वालिया मैनू धक्का दे के घरों बाहर कढ़ दिता। कमली वाले ने मैनू बाहर कट दिता। मेरे करीम आका दी अक्खां तो आंसू जारी हो गए। मेरे करीम आका ने फरमाया माई साहबा इनू माफी दे दियो। माई आंदी है ना ना कमली वाले मैं इनू माफ नहीं करना, मैं लोगों के बर्तन मांज के इनू पाल दी रही हाँ, लोगों के झाड़ू दे के इनू पाल दी रही हाँ, इन्हें मैनू घरों कट दिता। कमली वाले इनू मेरे बर्तन मांजने याद ना आए, इनू मेरे झाड़ू देने याद ना आए। मैं सारी रात बह के दरवाजे ते रोंदी रही, मैं दरवाजा खटखटाती रही, मैं आवाज़ा मारती रही। मैं क्या वे पुत्रा दरवाजा खोल, मैं तेरी मां आई हूं। वे पुत्रा दरवाजा खोल, मैं तेनू जन्म देने वाली अम्मा आई हूं। कमली वाले आराम नाल बिस्तर ते सुता रहा, मैं बाहर बैठी रही, मैं रोंदी रही। इनू मेरा प्यार याद ना आया, इनू मेरी मोहब्बत याद ना आई। आका मैं माफ नहीं करना, मेरे पता सी मां मां ही होंदी है। मेरे आका नू पता सी मां मां ही होंदी है। दिल बड़ा नरम होंदा है, एदा दिल बड़ा नरम होंदा है, गुलाब दी तरह एदा दिल खिलिया होंदा है। मेरे आका ने फरमाया माई साहबा माफ नहीं करना? या रसूल अल्लाह जी मैं नहीं जो करना। हजूर ने फरमाया फिर जरा कबर नू कन ते ला। थकते नहीं गया यार, एक जुमला गौर न सुन, कबर नू बोलो ना जरा, जवाब भी दिया करो मेरे नाल, कबर नू कन ते ला। जनाबे वाली मेरे आका ने फरमाया, सरकार ने फरमाया माई साहबा जरा कबर नू कन ते ला। मेरे वाल वेखना, माई ने कबर नू कन लाया, कबर दे अंदरों आवाज पई आउंदी है। मामा ते बड़ियां रहीम होंदियां ने, मामा ते बड़ियां करीम होंदियां ने, मामा औलाद दा दुख बर्दाश्त नहीं करदियां। अम्मा मैनू माफ कर दे, मैनू अग दे अजाब पै आउंदे ने, मैनू बड़ियां मारां पईयां पैंदियां ने, मैनू बड़े अजाब पै आउंदे ने। अम्मा जे तू माफ नहीं करेगी तो रब भी माफ नहीं करेगा। मां दा कलेजा फट गया, दिल हिल गया, उठ के खलो गई, आंदी कमली वाले
جدو پتر دیاں غلطیاں معاف کیتیاں پتر دے گناہ میں معاف کیتے میرے آقا مسکرا پے فرمایا مائی صاحبہ مبارک ہوئے تو پتر نو معاف کر چھڑیا ہے اللہ نے عذاب اٹھا کے اپنی رحمت دا نزول فرما چھڑیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ایک باری ایک بزرگ نہیں باقی جتنے بھی بیٹھے ہو ایک باری دو میں ہاتھ چوک کے ذرا نعرہ رسالت تے مارو دو میں ہاتھ چوک کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت میرے کریم آقا نے فرمایا مائی لے تو معاف کیتا ہے اللہ نے عذاب بھی اٹھا لیا ہے یہ تے ماں دا گستاخ سی نا ان ابے والا ادھرا مولا علی پاک دا گوانڈی ان صحیح گل ہے مینوں تہاڈی محبت دی پیش نظر نہ ہوندی تو میں ایتھے دعا مانگ چھڑدا اس جملے تے مولا علی دے نام تے بھی نہیں بولے تسی گوانڈ مولا علی دا ہوئے تے نال دے کرو رون دی آواز پئی ہوندی ہے یا اللہ جے تو معاف نہیں کریں گا تے 10 کوئی اور دروازہ ہے ہی جتھے جا کے میں معافی منگا تو مولا علی پاک نے آواز سن لئی آپ نے جس ہستی نو آواز ماری پورے مجمع وچ اس ہستی دے نال جدا تعلق ہوئے صرف او سبحان اللہ کیا جے باقی نہ کیا جے ہاں جی مولا علی نے ان کنو آواز ماری جدو رون دی آواز سنی نا تو مولا علی نے کی فرمایا آپ نے جناب والی آواز ماری فرمایا بیٹا حسین بیٹا حسین جی ابا جان خدا دی قسم اٹھا کے کہنا کائنات وچ پتر بھی بڑے نے تے باپ بھی بڑے نے کائنات وچ باپ بھی بڑے نے پتر بھی بڑے نے پر خدا دی قسم ہے حسین جی آپ پتر کوئی نہیں علی جی آپ باپ کوئی نہیں علی جی باپ کوئی نہیں آپ نے فرمایا بیٹا حسین جی ابا جان فرمایا یار جا گوانڈیاں دے گھروں رون دی آواز آ رہی ہے اینو ذرا بلا کے لیا علی دے ہوندیاں روندا روے کوئی گل تے نہیں نہ بنتی جا بلا کے لیا علی علی کا تیرے دکھ موک جان گے غمہ دے طوفان تیتھو تیرا چک جان گے علی کیڑا سونا او جیڑا ویر رسول دا عباس نین دا تے شوہر بطول دا پھر علی نو گھٹان والے آپ گھٹ جان گے علی علی کا تیرے دکھ مک جان گے فرمایا جا ذرا انہوں بلا کے لیا مولا علی پاک نے بھیجا امام حسین پاک نو ادھر میرے ول ویکھیا جے رون والے دا دھیان ہے دیوار ول او دی کنڈ دروازے وال اج جدے گھر اج دا پیر آ جائے اوے او چھالا ماردا ہے تے 10 جدے ویڑے حسین پیر آ جائے او دی کنڈ دروازے وال اونوں کوئی نہیں پتا میرے بخت سوارن کون پیا ہوندا ہے روندا سی نہ پیا امام حسین نے انج کر کے موڈے تے ہاتھ ماریا روندا روندا ہس پیا آپ نے فرمایا ہوئے اگے رونا سا پیا ہون ہسن لگ پیا انہیں کیا جی میں اگے تاں پیا رونا سا کہ معافی دے دے تو پتہ نہیں معافی لبنی سی کہ نہیں سی لبنی تو جناب والی آپ نے فرمایا ہسیا کیوں ہے
ایک باری سارے اچھا کہہ دو سبحان اللہ۔ آپ نے فرمایا ہسیا کیوں ہے؟ آندا جی میں تاں پیا رونا سا، پتہ نہیں معافی لبنی ہے کہ نہیں، میں ہسیا تاں او جنوں لین حسین آ جائے تے بلائے علی لوے اونوں تے معافی تکے نال ہی مل جانی ہے، انہوں تے معافی تکے نال ہی مل جانی ہے۔ آپ نے فرمایا چل ٹر، تینوں میرے بابے مولا علی نے بلایا۔ مولا علی پاک دے کول گئے تو فرمایا کیوں رونا ہے؟ عرض کیتی حضور کی دسا میں اپنے باپ دا گستاخ سا، سن دے پہ نوجوانوں، میں اپنے باپ دا گستاخ سا، میرا باپ مینوں برے کماں تو منع کردہ رہا پر میں او دی نہیں منی۔ ایک دن میرے باپ نے کعبے کھلو کے میرے لئے بد دعا کی تھی، حضور میرا کھبے پاسے فالج ہو گیا۔ میں ایک دن باپ دے قدمہ میں ڈیک کے آکھیا ابا اور رب ہو کے بندے نو معاف کر دیندہ ہے تے ابا تُمی مینوں معاف کر دے تے باپ نے آکھیا پترہ میں معافی ہوتے ہی دیاں گا جتھے تیری میں شکایت کیتی سی تے حضور میں اپنے باپ نو لے کے نا اونٹھنی تے بٹھا کے تے کعبے وال پہ جانا سا، رستے وچ اونٹھنی نو ٹھیڈا لگا، اونٹھنی تو میرا باپ ڈگا تے میرے باپ دے سر وچ پتھر لگا، میرا باپ دنیا تو ٹر گیا۔ حضور رونا ان معافی کتھوں ملے گی؟ معافی حضور میں رونا معافی کتھوں ملے گی؟ جناب والی آپ نے فرمایا نہ رو میں تیرا زمانہ نہیں سمجھ آئی، میں دوبارہ کہنے لگا آج جڑی آوے نا اینو زبان آن دینے ہلائیے تے وچوں سبحان اللہ نکل دیا ہے، ذرا ایک باری کہہ دو سبحان اللہ۔ آپ نے فرمایا نہ رو میں علی تیرا زمانہ، اچھا ذرا کہہ دو سبحان اللہ، پھر کہہ دو ذرا سبحان اللہ۔ فرمایا میں علی تیرا زمانہ، میں علی تیرا زمانہ، باپ مرے تے سر ننگا ہو، اے تغیر مرل اے کنڈ خالی، اے ماما مرل تے محمد بخشا، اے تے کون کرے رکھوالی۔ آپ نے فرمایا نہ رو میں علی تیرا دامن، ان کر کے مولا علی نے ہاتھ اٹھائے، عرض کی یا اللہ اینو معافی دے دے، توجہ دے نال اجے مولا علی نے ہاتھ اٹھائے نے، آواز آئی علی اے دے لئی دعا نہ کری، اے دے لئی دعا نہ کری، اے اپنے باپ دا گستاخ ہے، اے دے لئی دعا نہ کری، اے اپنے باپ دا گستاخ ہے۔ پتہ چل گیا جڑا ابے دا گستاخ ہے نہ اتھے معافی ہے نہ یکے معافی ہے۔ مولا علی نے سر سجدے وچ رکھیا، آکھیا میری اللہ مینوں اے دس اے دے گناہ وسیع ہے یا تیری رحمت وسیع ہے؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ اے دے گناہ وسیع ہے یا تیری رحمت وسیع ہے؟ آواز آئی علی انہوں کہہ دے میں تینوں قیامت والے دن بھی معافی نہ مانگدا جی آج دروازہ علی دا نہ مال کے بہ جاندہ ہوتے، آج علی دے دروازے تے نہ ہوندہ میں تینوں قیامت والے دن بھی معافی نہ دیندہ کدی بھی۔ آج نوجوانوں نے پوچھ کے ویکھ لو، جڑے نوجوان کو موٹر سائیکل ہو دی ہیڈ لائٹ تے لکھیا ہے یہ میری ماں کی دعا کا اثر ہے، میں دے خلاف نہیں۔ کسی کو کار ہے تو دے لکھیا یہ میری ماں کی دعاؤں کا اثر ہے۔ میں ایک نوجوان نے پوچھا میں کہ کار کتنے دی لئی ہو سکے دی 40 لاکھ دی، میں کہ پیسے اماں دیتن کے ابے ناراض ہو گیا، میں کہ پیسے اماں جی دیتن کے ابا جی نہیں جی ابا جی دیتن، تو میں کہ پیچھے لکھے میری ماں کی دعاؤں کا اثر ہے۔
تو میں کہو جس 40 لاکھ دیتا ہے وہ کدھر گیا؟ وہ جس میں کیا اتنے پیسے پڑے نا کدھر گیا؟ میں کیا کچھ حیا نو ہاتھ ماریا کرو، لکھو پر خالی ماں دا نہ لکھیا کرو، جدو لکھنا ہوئے تو لکھیا کرو یہ میرے والدین کی دعاؤں کا اثر ہے، اچھا کہہ دیو نا یہ میرے والدین کی دعاؤں کا اثر ہے۔ میرے کریم آقا نے فرمایا جدو رات نو باہروں آنا ہے نا تے ماں تے باپ دی منجی دے کول بہ کے انہاں نو کوئی پیاری جئی تے مٹھی جئی تے سونی جئی گل سنا کے ایک واری ماں نو ہسا لیا کر، ایک واری باپ نو ہسا لیا کر۔ پر بیلیو ہسانا تے او نہیں ہے نا جنہ دے کولے ہے نے تے جنہ دے ٹر گئے نے، جنہ دے کعبے کھس گئے نے۔ میرے آقا نے فرمایا یاد رکھو جیڑا اپنی ماں تے اپنے باپ نو جیڑا رات نو ہسائے، ایک گل توجہ ہے تو ایک واری ہسا دوے، میرے آقا نے فرمایا میرا رب نو ایک عمرے اور ایک حج دا ثواب عطا فرما دے گا، ثواب عطا فرمائے گا۔ ساڑھے کو ٹائم ہی نہیں، آخری بات کرنا اور عظمت والدین تے پھر اپنی میری بات ختم۔ حضرت با یزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ، با یزید بستامی رات لیٹے تے کملی والے دا دیدار نصیب ہویا۔ اللہ دی قسمیں اس گل تے سارے سبحان اللہ کہہ دیو، یہ گل سبحان اللہ لیے حضور دا دیدار نصیب ہویا۔ با یزید کہندے نے میں دیکھا کہ میرے آقا میرے مرید دے متھے دا بوسا پہ لیندے نے، با یزید دے مرید دے متھے دا میرے آقا جناب والی بوسا لے رہے نے۔ با یزید بستامی نے نا جناب والی جلدی جلدی اٹھے، غسل کیتا، نوے کپڑے پائے، عطر لائی، گھر والے پوچھیا کدھر؟ آکھیا میں اس مرید دی زیارت کرن چلیا جدے تے رات کملی والے نے کرم فرمایا۔ ادھر مرید بھی کرو تیار ہو کے نکلیا، او دے گھر والے پوچھیا تو کدھر؟ انہیں کہا میں اس پیر دی زیارت کرن چلیا کہ جدی برکت نال رات کملی والا میرے تے کرم فرما گیا۔ نہ پیر 2 نمبر سی نہ مرید 2 نمبر سی، ہاں جی مرید بھی سچا سی، پیر بھی دکاندار نہیں سی، اللہ دا نیک بندہ سی نا۔ دو میں جڑے ویلے ان مرید دی مرضی یہ وے کہ میرا پیر ملے تے میں او دے پیر چما، تے پیر دی مرضی یہ وے مرید ملے تے میں سینے دے نال لاواں۔ جڑے ویلے جناب والی حضرت با یزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ، حضرت با یزید بستامی باہر نکلے، آپ نے جن دیکھیا آپ دا مرید آ رہے ہیں، آپ نے ویکھیا مرید آ رہے ہیں تے آندے نے جنہ اکھیاں جنہ اکھیاں ہوئے میرا دل بر دتا اجی ہو اکھیاں تک لیا وہ تسی ملے ہو ایتے ساجن ملے ہل آسان لگ گئیاں۔ جڑے بلے آپ نے مرید نو ویکھیا تے آپ نے آپ دی کفیت میں، پر جد مرید نے پیر نو ویکھیا تے او آندے اے تن میرا اے چشمہ ہوے اے میں مرشد ویکھنا اے رجا لولو دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے اور کدے ول اے بھیجا مرشد دا دیدار ہے حضرت باہو مینوں لکھ کروڑا ہے جاہو۔
हजरत भाई अजीज बुस्तामी ने अपने मुरीद नूं अपने नाल लाया, फरमाया है सारियां गल्लां छड्ड, दस राती केड़ा अमल कीता ही, केड़ा अमल। ते अगों मुरीद सच्चा सी ना, उस आख्या हजूर कोई अमल नहीं जी, बस तुहाडी बरकत सी, तुहाडी दुआ सी, तुहाडी निगाह सी, आपने सीने नाल फरमाया गल्लां छड्ड, दस अमल केड़ा कीता सिया। सुनो नौजवानों, बड़ा बुखील जड़ा अजे भी ना बोलिया। आपने फरमाया जरा दस की कीता है। अर्ज कीती हजूर मैं रात नू घर आया, सुनते पे आखिरी जुमला, रात नू मैं घर आया, मेरी मां भी चार पाई ते लेटी, मेरा बाप भी लेटे है। आंदा हजूर मैं अपनी दाढ़ी दे नाल, अपनी दाढ़ी दे नाल अपनी मां दे पैरां दियां तलियां साफ कीतियां, अपने बाप दे पैरां दियां तलियां मैं साफ कीतियां, साफ करके मैं लेटिया ते आमीना दा लाल करम फरमान आ गया। मैं अपने मां बाप की खिदमत करके लेटे हाँ, ते आमीना दा लाल अकीदे दा जुमला कह के अपनी बात खत्म कर रहा। जड़ा सुनी है डट के जवाब दिया जे, जड़ा अपनी मां और अपने बाप दा हया करे ओदे ते कमली वाला इतना करम फरमांदा है, ते जड़ा हजूर दे मापियां दा हया करे, जड़ा कमली वाले दे वालिदैन दा हया करे, मेरे आका ओदे ते कितना करम फरमानगे। ते आओ अब जिन्हां दे वालिदैन जिंदा ने उन्हां दे पैर फड़ के उन्हां दी खिदमत कर लो। वो जिहड़ा बंदा हाज़री देंदा रहंदा है मापियां दी कबर दी ज़ियारत करदा रहंदा है, एक वक्त आउंदा है अल्लाह मां बाप दी कबर दी ज़ियारत करन वाले दा नाम अपने वलियां दी लिस्ट विच लिख लैंदा है। जिन्हां दी कबर दी ज़ियारत कीतियां बंदा वली बन जांदा है, ओए उन्हां दे चेहरे दी ज़ियारत कीतियां बंदा क्यों नहीं वली बनदा।